میں تے اس طرح پڑھدا وانا کوئی عربی سلطان آیا، کوئی عربی سلطان۔ بھائی ظفر صاحب تساں بھی مسکرا رہے ہو، اللہ مسکراہٹ سلامت رکھے، میرے نال مل کے تے پڑھو نا، کوئی عربی سلطان آیا، کوئی عربی سلطان۔ حافظ صاحب تساں بھی بلند آواز نال پڑھو، رب ذوالجلال تو سلامت رکھے۔ جتنے لوگ اج میرے آقا علیہ الصلوۃ والسلام دی نعت پڑھن، ربا دنیا دیاں وی ساری بلائیاں عطا کر دمی، آخرت دیاں وی ساریاں بلائیاں عطا فرما دمی، کوئی عربی سلطان